بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم، صلی علی محمد آل محمد، وعجل فرج آل محمد بآواز بلند صلوات. دعائے وارث کائنات تو رٹویا قبول فرمائے. بانیان خان صاحبان دا پر خلوص تمام برہم بادشاہ اپنی بارگاہ وچ قبول فرمائے. مومن مومنات جو بیمار ہیں مالک صحت دے، مرحومین دے اللہ پاک درجات بلند فرماؤ. بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے میرا اللہ درجات بلند کرے. بادشاہ دا ظہور ہوئے، بی بی دا گھر وسے، تھوڑیاں ساریاں اکھی دیکھے. سلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں. بابا ولائی تکلیف کرو، سلوات پڑھو. جیوی اللہ بھاویں اونا پاس بہت سونی مجلس پڑ گئی ہے، میرے بعد بھی جیوی اللہ بھاویں مرتضیٰ عاشق مالک خضر دی زندگی کرے سی، بہت سونا پڑھ سن، تھوڑی جی حاضری ہے سائیں لوار میں. بظاہر تیرے مرشد علی دا چار نیہاں دا سین نے کتنا بابا، میں آکھے بظاہر تیرے مرشد علی دا بابا چار نیہاں دا سین نے، میں بظاہر آدھا کھڑا ویسے علی تڑا دے جدا تڑا شدا کوئی نہ آئی. ایک او ہائی چوڑھائے ہن بابا، ایک او آئی چوڑھائے ہن، او خالق ہے یہ مخلوق ہے. سچے بابا، اے عابدن او معبود ہے. چار نہیں دا سن مرشد علی دا مول سے بظاہر مکہ دا شہر حضرت جناب عمران دی پاک حویلی ہے، پیگا دوہے پیگے دے وچ علی علیہ السلام آرام پہ فرمائے ہیں. پر کیا بات ہے یار، ڈھیر ساری بابا بیبیاں علی دے گھر آئی بیٹھی ہیں، علی دی امک ولی دی مبارک رہے ہیں. جڑے نیوے بولے کہیں دا پوتر جمے تا مائیاں وہندیا نہیں، مبارک رہے ہوں میا گھرانا چبل پوتر جمع پیا ہوئے آدھی ہے نہیں تو علی اچھا مکے دے جڑے کافر ہیں بھائی، بھائی مرتضیٰ اے وڈے جاہل ہیں، اجہلن اجہل جڑے نبی تے علی تو دور ہے جاہل. جہاد اڈائی ودا ہوئے تیرے نبی تے علی تو دور ہے جاہل. ایٹم بم بڑا گھنسی نبی تے علی تو دور ہے جاہل. جیرے دا وڈا کارنامہ سر انجام چلے وے ہے جہل. ایڈی وڈی دلیل لے وہاں تو سن ٹھکرا نہ سکو، جہل نہ ہوئے نہ سور کھاوے نہ. بول میرے نال، جیرے نبی دا دشمن ہے خزا سور ہے. بابا اے حسی دشمنی ہے محمد مصطفیٰ دی سزا، اتھا سور وڈا کھان دے اگو جہنم میں سے. ویرون ہم جہل انہیں ایک نانگ رکھوئے سپ جے کو دوسرا سنے دے وے جھنگل او بلا بلا سپ پہی انہیں نا رکھانے میار الولد بچہ دا ٹیسٹر. جہل جو ہیں بابا جہن دا پوتر جمعے آن دے گھر چھوڑ دے نیا. مرتضیٰ جی میں یہ نانگ ہوئے آنا بکھا ابال کو لڑ ویندا، رجا پی ہوئے تھا کچھ نہیں آدھا. اگو وہ ہن جہل
مکے دے علاقے دے کو نانگ لڑ ونے آئے آ دین حرامی ہے مردیاں والے بھائی فیروزیاں والے میں آکھے جاہل جو ہیں دے کو نانگ لڑ ونے آ دین حرامی ہے جے کو نہ لڑیا حلالی وہ نانگ آ چھوڑا نے علی دے گھر دے در تے اچھا پردے دے وچ چاچا میری وہ بھینی بیٹھی ہیں جنہاں دیاں جھولیاں چ بچے زندگیاں ہون نے بخت والے ہون نے جیندے نہیں اللہ حسین دا صدقہ دے وے بابا جی بچہ پینگے ستا پی ہوئے تو ماں اٹا بیٹھی بلیندی ہوئے یا کوئی گھر دا کم مدی کرے ان پاسے کیڑی ٹردی پی ہوئے نہ کیڑی پینگے آلے پاسے ماں ترفن لگ ویسی ماں جو ہے میں کوئی علم دی قسمے نانگ ویندہ پہ بی بی ہستی بیٹھی ہے بابا باقی آلیاں بیبیاں اللہ تک وصیت دے وے بچے باقی آلیاں بیبیاں پریشان تھی گئی ہیں پیر چمکیا دیا سین تو آکو اللہ بچڑا ہی وڈا سونا دیتا ہے تے نانگی ویندہ پائے بی بی مسکرا کیا دیا آخری دفعہ ویندہ پائے سب آخری دفعہ ویندا پے جڑے میں لو دیتے بیٹھے ہو میں اپنے ٹائم وچ بہ ویسا جیوے اللہ بھاویں او زیادہ چپڑ سی چاچا توڑے علی فرمائش تو معذرت جو میں کو ڈوڑا بھول گئی اگلی دفعہ پڑھ سا کافی عرصہ ٹھیک ہے میں پڑھا نہیں تسا حکم میں بڑا یاد کیتے میں کو نہیں آیا یاد چونکہ ہن ساری عمر ہی تا گھن ٹر گئی ہے نا بندے بڑھڑے تھی ونجن تو نہ کش یاد رہی رہندی بہرحال میں کو باند بھول گئی ہے ایک آیت نہیں آن دی بابا ایت وڈا سارا بند ہے بہرحال نانگ اٹھائے جو میں علی کو ڈنگ مارا اتھو مار اٹھائے حکر مار کے دی جاری دوجہ دشمن آگی آئی پہلے دشمن دی طبیعت تگے مولا مولا ٹھیک کر آیا ہے میرے استاد انہیں تھا بہو پڑھ دے ہیں بابا مرید عباس لگا وہ فرمائے دے ہیں یہ دشمن کو تو سجان دے ہوئے نا یہ جڑی بتوں دے پیرا علی مٹی ہوں دی نا لوگوں دے بالا کون دا سرما پویں دا علی کو لگئی سرما پویں دا میرے استاد آتا ہی علی کو یوں جائیں تھپ ماری ہے ایدہ مو ہی میں تھی گئے جی میں پوہے جے جات اٹھ دا پوچھ بن دے تو سب اٹھ ڈٹھے ہوئے چلو نانگ اٹھا جو علی کو لڑا کروٹ بدلی اپنی کچھار اچ میرے مرشد علی سجے پیر دی بہنال بابا جی علی ٹیک گھت گئے پیر دی سجا ہاتھ چاہے سے دو انگلیاں ایویں کھڑا کے ناگ دے جبنت پا کے میں کو علم دی عزتی کا سمیں برابر چیر کے زمین دے سجیہ دے ہوش نال ڈنگ مار پینگ ہے غار نہیں بڑے بچڑے جی اچھا بھائی تو آکوں وہ ذاکر چنگا لگتا اسی جیڑا چنگا پڑے کیوں ہے نا ذکر تا چنگا دے ساکوں وہ مومن چنگا لگتا جیڑا سانال بولے جیڑا علامہ اقبال بڑھ کے بیٹھا ہوئے ساکوں کا چنگا نہیں ہوئے لگتا توجہ ہے با برابر چیز کے زمین تے سکے سکھ کو علی پر میں نے ہوش نال ڈنگ مار پینگ ہے اتھو اٹھئے علی دی ماں جیندہ ہاں ٹھرے علی دی فضیلتیوں بندہ میں لو رکھے بچڑے کچھا کے ہاں نہ لا کے منہ چمکیا دیئے میرا بچڑا ہے دارے چاچا سائیں علی دا علی نا اللہ رکھے علی دا نا حیدر امہ رکھے
بابا جی دشمنی علی ایک زمانہ غرق تھی گئی ہے، میرے سامنے علم کھڑے ہیں، اے ساری علی دی دشمنی پہ چل دی، اے جڑا مساجد تو کو مرے دے پین تو والا کیڑا دل دشمنی علی دی۔ میں لائیو سندا پیام ایک مولوی صاحب کو سے، میں صاحب آ کھڑا ہی دی معافی منگدا، بلا بلا ایک دھنی تو رائی لائیو لائیو علم سامنے ہیں، ہن حیدر والا لقب لکا تا نہیں سکتے، ہن دی تشریح کیویں پیا کرن دا، نویں نسل کو کیویں تباہ پیا کرن دا، اوہ کہ علی کما سمے دی پھنگے اوتے باندھیاں مکھیاں، میں لائیو سنا لائیو علم سامنے اوتے کیسے باندھیاں، آ مکھی دا پوترا بی بی اوتے کپڑا گھتیں دی، علی بازو پھیلیندا ای کپڑا پاڑا ویندا رہندا، بی بی آ دھیے میرا بچڑا حیدر، ای لائن دی گال سن، عباسیاں دا پہلا بادشاہ منصور دوان کی تسا جان دے وے بہت وڈا لانتی، ای چھویں امام کو سدے بابا بند کمرے، آدھی اچ میز ایک پاسو معصوم ہے بے پاسو اے ملعون ہے، یادا بیٹھے جعفر صادق تو آجا سارا ہکو خون ہے، تو ساتے ایسا ہکا شے ہیں، پیچھو تو آجا شجرہ نشب سارے نہ رل دے، پیو ڈاڈا تو آجا سارا ہکی گال ہی کریں دا بیٹھا امام چپ بیٹھے ہیں، ہک مکھی آ گئی ہے وہ جن نکتے بیٹھے ہیں، این ہاتھ کی تے وہ اتھا بیٹھی ہے، این کی تے وہ اتھا بیٹھی ہے، مکھی ایکو زلیل کر دیتا ہے، اے مکھی کو مخاطب کر کے دے میں کو ذلیل پئی کرے نہیں، جعفر صادق تو نہ ہویں دی چھواں امام آ دے بندے دا بچہ بانے تے کڑ سیدی پئی تے دا میرا شجرا ایک نہیں تم بھی اے میں ہو رہا، جندے چھویں پوتو نے جسم تے مکھی نہیں باندھی، علی تے مکھیاں باندھیاں، میں حیدر دی تشریح کر کے قصیدہ پڑھ سا، میں صاحب تھوڑا جب پڑھ سوں جیوے مرتضی زیادہ جب پڑھ سا، ایہو تیرا مرشد علی آگئے بابا خیبر، خیبر کو تو سجان دے ہونے قبلہ صاحبی پڑھ گئے، اللہ انہ دی زندگی دراز فرما، میراج کرا گئے علی دی فضیلت دا، جائے کو پچے گال پچھا دی وے، علی ہر کائیں کو پچھ گئی نہیں، بہر حال علی خیبری چاہ گئے پتھر دا وٹا پی آئی، علی علیہ السلام اون دے وچ اپنا علم نصب کیتا، یہ قلعہ کموز دی چوٹی دے بیٹھا ہی مرو، ادنال نجومی بیٹھا ہی اوکوا دے ایک تھی گی، وہاں کہ مر نہیں او ستارے آپس اچ مل گئے پتھر موم تھی، علی اتھوں بھائی پتھر جانے نامے پتھر علی علیہ السلام اپنا علم نصب کیتا نا، نجومی بسرا چاہ کے کچھ پا دے مارا باقی بچڑے مر گئے نہیں، وہاں کہ توانے مر گئے ہونے دہدا جو ہیں جڑا حشر توانا لتھین دے، اچھا ذاکر خطیب علماء سارے ایمیں پڑھ دین بابا بھائی وری بلا باری یہی ہوں دے جو جھاتی پیندہ یاد ہے آمان تے بندے مل پھونے ہیں جی، اچھا ملے نہ تے چکرے نہ بارے جو کوئی جنہ ہے جڑا کھڑا اگو تھی ونیا، ایمان الشکا میں سمیت مجمع ملیا، بھائی بھلا دی بھلا ایو دے دا مورو بھائی جی میں کنک کپڑا لی مشین ہے، اندے سامنے بندہ کھڑ دے مرتضی، ایوے بندے ویندے ہیں نا اوہ دھائی آمہ بندہ تا ایو جائی بھلا دیتی ہے، پہلی دفعہ آکھی تڑی جو ویندے ہیں نشان دھائی پوندہ آئی جتی دا ہوش نہیں رہندہ، صدقہ رسول دا بچ ویندے ہیں باقی بچنا لی گہر کوئی نہیں، اتھائیں آگئے مولی صاحبہ تیرا مرشد علی این اتھاؤں جھاتی پاتی ہے این آنکھیں میں آوان اے لہ جائی دشمن علی دا پکا این آنکھیں میں آوان، علی علیہ السلام فرمائے کیرے ری بلائیں پوڑیاں لاسیں او کھتی سے تو اتھائیں بہے میں انہیں یہاں دا پیا، چیتا رل دائی آج ایندر رل گئے بھائی، یہ کہوں نے گھاری آیا کھڑے آدھے باتی آندھا پیا
ਇਹ ਉੱਥੋਂ ਲੱਥੀ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਭਲਾ ਆਉਂਦੀ ਤੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਇਵੇਂ ਖੜਾ ਹੈ ਜਿਵੇਂ ਜ਼ਮੀਨਦਾਰ ਆਪਣੀ ਜ਼ਮੀਨ ਦੇ ਬੰਨੇ ਤੇ ਟਹਿਲਦੇ ਆ مرشد علی یاد ہے تکبر میرے اللہ دی صفت ہے تے تیرا مرشد علی یاد ہے متکبر دے سامنے تکبر میں علی دی سنت ہے بارو علیحدہ بحث ہے سامنے آخڑے آدھا میں کچھ جاندا ہے میں کون ہاں تیرا مرشد آدھا ڈیزل تے وی جلدا دس چا کون ہے آدھا میری ماں میرا نام مرحب رکھے میں کو علم دی قسم علی مسکرا کے آدھا بندے دا بچہ بن میری ماں میرا نام حیدر رکھے بھائی جان جہلے تیرے مرشد آکھے نا میری پاک اما میرا نام یہ آکھے میں تیرے اللہ بھڑ دا میں علی علیہ السلام فرمانا کیوں نہیں بھڑ دا آدھے اما ہٹ کار بچندنا حیدر ہوئے اندھنا اللہ بھڑے میرے استاد درجات بلندوں میں لوگ فرمانا شیو مرحب دی ماں کوئی بھوپی ہے پھول دھاگے دا کم کریں دیئے افسوس کریں دا آئی استاد ادھے شیعوں تو آلے تے افسوس سے من منیو تو یہودن کو من گئے وے نمنو تا جان تو یلی دا پچھ دے ودے وے حقیقت اندے برق سے بابا ای خواب نتھائی مولی صاحب بابا چپ کر بے تیرے بچڑے جیون صدقہ حسین دا ایمیں ہی کسی دا اوہے تا دشمن ہوں نہیں چکی یا ماں ہوں نہیں تا ماں دی میں نہیں پہن دیئے ماں دی من کے بندہ علی کو منے دے چنگی ماں ہوئے تا بندہ علی کو منے دے توجہ ہے بابا اخاب نٹھائی ایک شیرے جائیں میں کوئی شکار کی تے ادھیاد کر کے چیر کے بھکا دیتے جیڑا شیر اپنے شکار کو برابر ادھیاد تقسیم کر کے بھکا دے وے کھانے نہیں عرب نہیں شرافہ دی جو کو حیدہ رہ دے لمبے تھی گئے ہیں بھئی آؤ کو سیدھا پڑھوں چاہمیو تم افطاری بھی ہے آؤ بابا آؤ انہوں جانا بیٹھے جے ہیں ٹھیک ہے اچھی سلو ہو گئی اے میم تے عین دے عرب دے اندر دین کو چار رنگ لایا فرش
زمین تے الفے آکھے میں کیویں بولا پڑھ دیو بابا نہیں اچھی سلوات پڑھو بھائی اچھی بسم اللہ بابا دور